او سکھا، او کتھے مر گئی ایں؟ او کدھر رہ گئی ایں؟ باہر آ۔ چودھری صاحب، کی تسی باں باں لائی ہوندی، ہر وقت رولا ای پائی رکھنا اے؟ خیر تے ہیگی اے؟ میں تیرے سر دا سائیں آں، کسے ٹائم تاں تمیز نال بول لیا کر۔ ایدھر آ، ایتھے بہہ۔ میں تینوں اس لئی بلایا کہ میں چلیا مربعے پھیرا مارن، تے کسے ٹائم حوصلے نال گل کر لیا کر، ٹٹ کے پے جانی گل۔ چودھری صاحب، توں سدھا پیلیاں تے جانا اے تے پیلیاں توں واپس گھر آنا اے تے تیریاں عادتاں وی چنگیاں نہیں ہیگیاں۔ میں پیلیاں تے جانا اے، کوئی اپنے واسطے رشتہ ویکھن نہیں چلیا۔ ہر وقت ٹاں ٹاں لائی ہوندی اے توں۔ تینوں ایسے لئی پنڈ والے کہندے چودھری کڑتون۔ تے میں تے تینوں ڈردی نہیں دسدی، جدوں تیری جیب چ پیسے ہوون، توں اودوں اڈنا بڑا اے، تے دے آنا اپنی کسے بھین نوں، تے کہنا ڈگ پئے نیں۔ تیرے رنگی نیچ ذہن دی زنانی میں اج تک دنیا تے نہیں ویکھی۔ تے میں چلیا مربعے تے، تے میرا دماغ خراب نہ کر۔ ہیں، چودھری مینوں کہندا نیچ ذہن دی عورت۔ نیچ ذہن دا ہیگا آپ، نیچ ذہن دا ہیگا نا خاندان۔ جے میرا بندہ نہ ہوندا، میں پنج ست جتیاں کھڑکا دینیاں سی اینوں۔ آ چودھری کڑتون تے نال او چھپکلی جئی بندہ، او گانے گائی جاندا تے چودھری کڑتون تے بھئی مست ہویا کھلا اے۔ بسنتیے، اج کوئی ایندے نال بسنتیاں والا ہتھ کرے نا، سواد تے موڑ اے۔ سوچنے آں بھئی۔ آکھاں چودھری کڑتون، اج تیرا میں ایسا گھٹ بھرساں، سارا زمانہ تیرے تے ہسسی۔ چل آ بسنتیے۔ میں نکلاں او گڈی لے کے، او ہو ہو ہو۔ میں نکلاں او گڈی لے کے، او رستے پر، او سڑک میں اک موڑ آیا، میں اوتھے دل چھوڑ آیا۔ او رب جانے کب گزرا امرتسر لاہور آیا، میں اوتھے دل چھوڑ آیا۔ او بچیا، کدھروں آیا ایں تے کدھر جانا ای؟ میں آیا ادھروں فتح پور کالونی وچوں چاچا، تے میں جانا اے چاچے ہیلی کاپٹر دے گھر۔ اچھا۔ ہاں جی۔ چاچے ہیلی کاپٹر دا گھر اے، ایتھوں انج جا، اگوں انج جاویں۔ تے جیہڑا آخری جتھے دروازہ نہیں نا لگیا؟ ہاں جی چاچا جی۔ او اوہدا ہیلی کاپٹر دا گھر اے۔ ٹھیک ہو گیا بچہ۔ ٹھیک اے چاچا۔ او بسنتیے، تینوں میں ای وجھاں گا۔ توں پورے پنڈ دے وچ چودھری نوں عزتی بنا تا۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ ہور چودھری گھنٹی ٹھیک اے؟ ٹھیک ٹھاک۔ توں سنا ہیلی کاپٹر؟ ٹھیک آں۔ کدے وڑن آ؟ آ میں کیہا مربعے پھیرا پھورا مار آواں واہی نوں۔ واہی تاں تہاڈی ایتھوں نگاہ آندی پئی اے۔ تے لا دوویں لگے چلنے آں، پھیرا مار کے واپس آ۔ نہ چودھری صاحب، تسی چلو تے میں ہولی ہولی تہاڈے مگر آندا پیاں، میرا تسمہ کھل گیا۔ چلو ٹھیک اے۔ کی ہویا؟ میرے سنگ نکل آیا؟ نہیں چودھری صاحب، تہاڈے سنگ نہیں نکلے، میں تاں تہانوں ویسے ویکھیا، میں تاں کوئی گل چیتے آ گئی تہانوں، میں کیا گل کر ہلا، ہلا، ہلا۔ واہ، واہ، واہ۔ چنگا تینوں تناں لتاں والا کھوتا کسے بنا چھڈیا جا چودھری آ۔ ویکھیا ای؟ چودھری صاحب، کدھر؟ ایہہ ذرا پیلیاں تے گیا سی تے چکر لا کے گھر نوں جا رہیا۔ اللہ۔ ہاں جی۔ چلو ٹھیک اے فیر، جا۔ کم بسنتی تے بسنتی وی کم کردی اے، اک وکھرا ای ٹور بنایا ہوندا نا۔ دفعہ ایہدے کی منہ لگنا۔ کی گل اے بسنتی، کی تماشا بنایا توں؟ بڑی دیر توں میں تینوں ویکھن ڈیا، توں مینوں ہسی جانی ویکھ ویکھ تے، میرے سنگ نکل آئے نیں۔ توں اے تماشا، تے تینوں ویکھ کے حجتاں ای میں کرنیاں نیں، ہور تینوں چم کے رکھاں۔ او کاہدے لئی اے؟ وڈا چودھری تے ویکھ پنڈ دا بنیا پھردا۔ آ ویکھ، آ کی کیتی وی؟ اے توں کم کیتا کوئی؟ نہ چودھری، میری توبہ، میرے پیو دی توبہ، بھلا میں ایویں کر سکنی آں؟ تے تاں ویکھ تے ہسدی پئی۔ ہاں، او ہیگا سی نا ہیلی کاپٹر اے۔ میں نا دیاں گنہگار اکھاں نال ویکھیا، اوہنے تینوں شاپر لایا ای۔ اوہدی اے مجال؟ ہاں۔ ہیلی کاپٹر دی؟ ہاں، جس لے او تینوں آہندا پیا سی نا، میں جتی دے تسمے بنھنا۔ ہاں۔ اس لے تیرے مگر مگر چھیندا گیا تے تینوں شاپر لا گیا ای۔ ایندی ایسی تے تیسی، اے ہیلی کاپٹر دا میں جا بوت لگنا، اے میری نے مذاق بنایا، پاگل جے۔ تے مڑ تیرے پیسے۔ چل، دیکھو۔ السلام علیکم چودھرانیے، کی حال نیں تیرے؟ وعلیکم السلام۔ او ہیلی کاپٹر، توں چودھری نوں تے نہیں کتے ویکھیا؟ مینوں کی پتہ تیرے چودھری۔ ہائے ہائے، توں تاں کد کے ہی پے گیا۔ اچھا چل، توں لڑ نہ تے میں چلی۔ ایہہ جیہڑی بسنتی اے نا، ایہہ کالے گٹیاں والی، ایہہ سارے پنڈ نوں ہی لئی کھلوتی آ۔ دسو۔ یار، آپاں نا لاہوروں آئے آں، اینی دوروں۔ او یار، اینا پٹرول خرچ کے آئے آں، آپاں دوویں اوہدے فین آں۔ بسنتی بڑی مشہور اے۔ تے پنڈ چ کوئی بسر بسیرا، کوئی چیز نظر نہیں آ رہی یار، پنڈ چ سپ سنگھ گیا۔ کیہنوں کہیے آپاں ایتھوں دس یار؟ او ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ چاچا آ گیا۔ او چاچا، گل سنیں۔ چاچا، گل تاں سن یار، جلدی آ یار۔ السلام علیکم مڑیو۔ وعلیکم السلام، کی حال اے چاچا؟ نویں معلوم ہوندے نیں۔ ہاں جی، نویں آئے۔ ہاں جی چاچا جی، اسی لاہوروں آئے آں۔ ہاں۔ بڑا مشہور ناں اے بسنتی دا۔ اسی دوویں اوہدے فین آں۔ فین ہیگے چاچا جی۔ اسی ایڈی دوروں آئے اوہنوں ویکھن واسطے چاچا۔ جتھوں آئے او مڑ جاؤ، بسنتی دا ناں نہ لو۔ چاچا، اسی اوہدے فین آں، اسی اوہنوں ملن آئے تے اسی مل کے جانا اے۔ تسی رل جاسو، نہ پچھو اوہدا۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ کیوں رل جائیے؟ او منڈیو، ہسدے کیوں؟ او چاچا، سانوں کوئی آپدی گل یاد آ گئی۔ کوئی گل یاد آ گئی چاچا سانوں۔ چاچا، سانوں آپدی گل یاد آ گئی سی۔ اچھا۔ ہن یار کی کریے، چاچے نے وی کہیا بسنتی نہیں، تے آپاں مل کے جانا بسنتی نوں۔ ابا، آ تینوں کیہنے پوچھل لا دتی اے؟ ہیں؟ پوچھل لا دتی اے؟ ہاں۔ پتہ نہیں کیہڑا بسنتا سویر نال وج پیا۔ ابا، تیرے نال کسے نے مذاق کیتا اے۔ میرے نال؟ ہاں۔ کیہنے مذاق کیتا؟ چاچا ہیلی کاپٹر اے، ایہہ تینوں میں دسنی آں، تیرے نال ایہہ نیچ حرکت کیہنے کیتی اے؟ پتر بسنتی اے، دس ایہہ کیہنے نیچ حرکت کیتی اے؟ چاچا ہیلی کاپٹر، میں تینوں دس تے دیواں، پر مینوں ڈر بڑا لگدا اس بندے دا ناں لون تے۔ او بندہ ذلیل جیہا ہیگا اے، ایویں میرے بکھی نہ پے جاوے۔ پتر بسنتی اے، میں تیرے اگے ہتھ بنھنا، ہک واری بندہ ویندا چا میں اوہنوں چیر پاڑ گھلساں۔ چاچا ہیلی کاپٹر، توں اوہنوں کی چیر پاڑ گھتنا اے؟ او بندہ ای کتے رنگا، مینوں لگدا اوہنے تینوں چیر پاڑ کر دینا۔ مزید توں مینوں ہتھ جوڑے نیں، توں میرا چاچا ایں، عزت دی جگہ تے میری، میں تینوں دس دینی آں۔ جیہڑا ہیگا ای نا چودھری گھنٹی، او موٹے ڈھڈ آلا، آ کچھو کمے دی اولاد، اوہنے تینوں آ ڈبی لائی اے پچھے، تے اینا میں یرقان آلیاں اکھاں نال ویکھیا ای۔ چودھری گھنٹی، چودھری گھنٹی دی ایہہ جرأت، چودھری ایہدے آدھے گھرے، چودھری مینوں دانے دیندا رہندا، چودھری نوں میں جڑاں توں کھیڑ دیساں۔ چاچا ہیلی کاپٹر، گھنٹی دا ہن ہک حل ای، اینوں ایتھے گھوڑی بنا کے لتر پھیر۔ ٹھیک اے۔ چاچا ہیلی کاپٹر، السلام علیکم۔ وعلیکم السلام پتر، کیویں اے؟ چاچا ہیلی کاپٹر، ہاں۔ پہلوں نا، آہ جیہڑی بسنتی نہیں ہیگی، جیہڑی یوٹیوب تے بڑی وائرل ہوئی پئی، چاچا مینوں لے دے، مینوں بڑی سوہنی لگدی، یقین منیں بڑی سوہنی لگدی، تے مینوں لے دے چاچا، جیویں نا جیویں مینوں لے دے۔ پتر کمال سانو، توں میرا بھتیجا ایں تے چاچے بھتیجیاں دا برا نہیں سوچدے۔ اس بسنتی توں بچ جا۔ او چاچا، او لنگڑی اے، لولھی اے، پر مینوں لے دے توں۔ او پتر، تینوں میں سمجھاندا پیاں، وڈیاں دی گل منی دی اے، توں اس گل توں مڑ جا۔ ابو، بھائی آہندا تے لے دے رشتہ۔ ٹھیک اے پتر، لے دینے آں، جیویں آہندے نیں کر لینے آں۔ آئے اوئے کالے کتڑیا، بسنتی نوں تسی روڑے کوڑے دا مال سمجھی کھلے جے، ہیں؟ کوڑے نہ ہوون تے۔ تے توں دس نی، ستاں روڑیاں دی بو آ، توں مینوں ایویں ای سمجھی پھرنی ایں۔ بسنتی ایویں اوویں کوئی نہیں۔ بسنتی آپ بڑی چیز ہیگی اے، سمجھ آ گئی نا؟ السلام علیکم۔ ہاں جی چاچا جی، تسی تے سانوں بسنتی دا نہیں پتہ دسیا، تے ویکھ لو اسی لبھدے لبھدے بسنتی تیکر پہنچ آئے آں۔ او ویکھ بسنتی بیٹھی۔ منہ بند کر، نہیں تے میں تیرے منہ دے وچ کھنگار سٹ دینا۔ کسے گندی نسل دا نہ ہووے تے چوہی دے بچے، پراں اوہدے ویکھ۔ اوئے چھڈ، کتے بنے کھلے۔ او چودھری صاحب، چودھری صاحب، کی ہو گیا جی؟ چھڈو، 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 چھڈو چودھری صاحب۔ چودھری صاحب، کی ہو گیا؟ ہلکا ای ہو گیا اے۔ بل بتوری ناسا چوڑی، چپ کر کے کھڑو۔ ادھی مٹھی تے ادھی کوڑی، منہ بند کر۔ ڈاچی جئی آ، خصماں نال کوئی ایویں وی گل کردا جیویں توں کردی پئی ایں؟ ہیلی کاپٹر، توں میرے پچھے شاپر بنھ کے پوچھل بنا تی، پورے پنڈ دی توں مینوں حجت بنا دتا۔ چودھری گھنٹی، توں میرے نال کیہڑی چنگی کیتی اے؟ توں وی تاں میرا پوچھل بنا تے میرا مذاق بنایا تے مینوں باندر بنا دتا ای۔ چودھری صاحب، کیوں لڑی جاندے ککڑاں طرح تسی؟ اصل گل دی وجہ میں تہانوں دسنا۔ او اصل وجہ کیہڑی اے جیہڑی توں دسنی اے؟ او دس۔ چودھری صاحب، ایہہ جیہڑی تہاڈی پوچھل لائی اے نا، ایہہ بسنتی نے لائی اے۔ چاچا ہیلی کاپٹر، تینوں وی پوچھل بسنتی نے لائی اے۔ آ کالے منہ والی ٹڈیے، آ منہ اے تیرا جیویں کالا توا ہوندا اے، تے توں سانوں چودھریاں نوں سارے پنڈ ذلیل کر کے رکھ دتا اے۔ بل بتوریے، کل دی کوڑ کرلی تے شتیراں نوں جپھے۔ ایسی مزید فنی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل بگ پنجابی ٹی وی کو سبسکرائب کریں۔